اول حمد ثنا الہی جو مالک ہر ہر دا اس دا نام چتارن والا اس میدان نہ ہردا اس دا نام چتارن والا اس میدان نہ ہردا جتن ہر کوئی مہار کھیڈ فقیرا جتن دا کوٹی پیندا تے ہار دا ملہیرا او جتن دا کوٹی پیندا تے ہار دا ملہیرا لکھاں تیری نو لگ دے پکڑ نال محمد جو یوہاں دے بڑے بڑے سدا نما پہ حسن جوانی سدا نہ صحبت یاراں سدا نہ باغے بلبل بولے تے سدا نہ باغ بہاراں سدا نہ باغے بلبل بولے سدا نہ باغ بہاراں میاں صاحب حسین سے جوڑ سنگت دے ویکھے تے آخر مٹھاں پئیاں جنہاں باجوں النی سرنگ دا وہ شکلاں یاد نہ رہیاں جنہاں باجوں النی سرنگ دا ان شکلاں بھی یاد نہ رہیاں میاں صاحب فرماتے ہیں ہجر تیرا جے پانی منگے میں خون نہ دے گیڑا جی کردا کول بٹھا کے میں درد پرانے چھیڑا جی کردا کول بٹھا کے میں درد پرانے چھیڑا مرشد سے دروازے تے
بنائے وانگ کمنے لوکاں نویں نویں یار بنائے وانگ کمنے لوکاں میاں صاحب فرماتے ہیں وہ پورے بندے دی یاری میں لگے پھل دھوپ لگے چھانا دے بھوک لگے پھل دھوپ میاں صاحب فرماتے ہیں کچا رنگ لیلاری والا چڑھتا لیندہ رہنا عشق تیرے دا رنگ محمد دا رنگ محمد چڑھیا کدی نہیں لیندہ نال ٹوٹی چنگی تے بے قدراں دی یاری چنگا ہویا نیڑیوں ٹوٹ گئی وہ عمر میں گزری ساری چنگا ہویا نیڑیوں ٹوٹ گئی اے عمر میں گزری ساری سفنے اندر وہ سفنے اندر ماہی ملیا تو میں گل پا لیا ڈر دی ماری وہ ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر بچھڑ نہ جاواں وہ ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر بچھڑ نہ جاواں گلی میں چھڈ گیا ماہی تے پا گیا دنیا فکراں پاٹیلی پرانی وانگوں ٹنگ گیا پرانی وانگوں